حضرت خالد بن ولید دی مسجد بھی ادھی شہید ہو گئی، آپ دے مزار نو بھی نقصان ہویا، میں حاضری دیتی۔ حضرت خالد بن ولید دے مزار ہوتے ہم سے بڑی بڑی مسجد بنی، جڑا سلطان سلیم بنائی، جے دیوار اقبال کہتا شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود، فقر جنید و با یزید تیرا جمال بے نقاب۔ آپ دی قبر انور تے لکھیا کی سی خالد بن ولید دی قبر تے، او سنو تے اپنے اندر دلیری پیدا کرو۔ میں او تانوں سنا کے گل اگے چل رہا۔ خالد بن ولید دی قبر تے لکھیا کی سی قول خالد بن الولید حين حضرت الوفات، اے گل خالد بن ولید اس ویلے کیتی جدو دنیا تو جان لگے۔ کی کیا؟ لقیت قضا و قضا زحفن، فرمایا میں بڑیاں بڑیاں جنگاں وچ حاضر ہویا، فما فی جسدی شبر الا وفی ضربۃ بسیف اور رمیۃ بسہم اور طعنۃ برمح، فرمایا اسلام دی خاطر میرا جسم چھلنی ہو گیا، ایک بالش بھی جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگے ہو۔ داسا مسلمانہ تو تے میں گھر بیٹھ کے ٹنگا کمی جا رہی ہوں تے صحابہ دا جسم اتنا بھی نہ بچے، تو تے میں اسلام دی خاطر کدی چنڈ بھی نہ کھائی ہوئے تے گلاں کریے عشق رسول دیاں۔ میں بڑا بڑا عاشق رسول ہاں، میں کہا غازی ممتاز دا کدے نام لے، کہندا نہیں نہیں وہ سیاسی مسئلہ ہے۔ میں کہا یہی تو یہود و نصارہ دی گل ہے کہ حضور دی عزت دا مسئلہ بھی انہاں سیاسی بنا دیتا ہے، تے تو سازش دا شکار ہو گیا۔ غازی ممتاز حسین قادری مفتی حنیف نو کہن لگے مفتی صاحب ساری دنیا ایک طرف کھڑی ہو جائے تے میں نو کہے غازی تو غلط کام کیتا ہے تے میں ساری دنیا نو جھٹلا دیاں گا، تے مفتی صاحب کہنے لگے کیوں جی؟ غازی ممتاز کہنے لگے جی میں غلط کام کیتا ہوندا تے جاگدے حضور میں نو زیارت تے نہیں سی کرانی جناب۔ قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں،